رضوی صاحب بھی قدرتی اتفاق لا چکے ہیں. کوئی خطیب، کوئی نقیب، کوئی پیر، کوئی نعت خواں اگر تیرے عقیدے نال بغاوت کر دے، تیرا مذہبی فریضہ بن گئے، انہوں گرے بان تو پھڑ کے سٹیج تو اتار، انہوں کہا خبردار میرے عقیدے نال غداری نہ کر، اسی سنی ماما دے سنی پتر بیٹھے. اللہ تعالیٰ مذہب مہذب اہل سنت و جماعت قائم و دائم فرمائے اور اللہ تعالیٰ غیرت ایمان نصیب فرمائے. یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ. میرے ورگا کوئی خطیب ہوئے، محمود صاحب، افتخار رضوی یا دیگر نقابہ، انہاں ورگا کوئی نقیب ہوئے، ماشاءاللہ میری نعت کے دوران ریحان روفی صاحب بھی تشریف لے آ چکے ہیں، دیگر بھی نعت خواں ہوں گے. کوئی وڈے تو وڈا نعت خواں ہوئے جیڑا نبی دی آل، اصحاب، ازواج، اولاد انہاں دے وچوں کسے دے درد دا باغی ہوئے، تہاڈی ہن مذہبی ذمہ داری ہے ایتھوں گرے بان تو پھڑ کے تھلے اتارو. اسی نبی دی آل دے بھی نوکر ہاں، نبی دی اصحاب دے بھی نوکر. اے بیڑا غرق کر دیتا ہے رنگ برنگیاں تقریراں، رنگ برنگیاں نقابتاں، رنگ برنگیاں نعتاں، ہر سٹیج تے چڑھ جانا، جدھر دی ہوا ادھر دا چھج، جدھروں مال لبیا ادھر ہو گیا. وہ کیڑے چکرن چ پہ گئے ہیں؟ وہ کمینیاں تینوں حضور نے رجایا نہیں؟ کیوں غداری کر دیو حضور دے نال؟ کیوں غداری کر دیو نبی دے دین دے نال؟ جدھروں مال آوے اس سٹیج تے چڑھ کے، اس سٹیج تے چڑھ کے پڑھنا شروع کر چلے. نا آئین جواں مرتی حق گوئی و بے باکی، اللہ کے شیروں کو آتی نہیں روبائی، اور اے طائر لاہوتی اس رزق سے موت اچھی جس رزق سے آتی ہو پرواز میں کو. میں تھوڑے سامنے کرنا پیا. میرے ورگا کوئی لکھے دار جڑا تقریر کرنا خطیب ہوئے، اگر حضور دی آل دا ذکر کر کے اصحاب تو دور کرے، یا اصحاب دا ذکر کر کے آل تو دور کرے، تو اڈا مذہبی فریضہ بن دے. بشک نعت خانہ دے وچ، مجمع دے وچ انہوں گرے بان تو پھڑ کے تھلے اتارو. او کمینیاں اپنے مسلک دا غداری نہ کر. حضور دی آل دے بھی نوکراں، حضور دے صحاب فرض بنتا ہے، یہ تھوڑا فرض بنتا ہے. کوئی خطیب ہوئے، کوئی نقیب ہوئے، کوئی بڑا کوئی مشہور تے وڈا تے بڑا کوئی جناب چنجا منگنا نہ نعت خواں ہوئے، انہوں گرے بان تو پھڑو، انہوں سٹیج تے روکو. اگر تواڈے مسلک نہ غداری کردا ہے، یاد رکھو عقیدہ اہل سنت وہ ہے جدی نسبت حضور دے نال ہے، او دے پیر دی جُتی ساڈے سر دا تاج. اسی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ لے کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تک اسی سب دے غلام. اگر نبی دے صحابہ وچوں کسے دی رائی دے دانے جنی تکذیب کرے، انکار کرے، انہوں اپنی چکی دوار کے باہر سٹاں گے. پاویں کوئی پیر ہوئے، پاویں کوئی خطیب ہوئے، پاویں کوئی نعت خواں ہوئے، پاویں کوئی نقیب ہوئے. دنیا میں احترام کے لائق ہیں جتنے لوگ، ارے میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ. بس میرا تاب پہ فکر ہے. اور نعت خواں ماشاءاللہ سٹیج آ چکے ہیں. میرا تاب میں تو اللہ دی قسم ترلا کرنا جدا بیڑا گھر کے نہ کرنا سی نا، قوم نو ڈیوائیڈ کر دیتا ہے، قوم نو تقسیم کر چھڑے ہے. حضور کوئی آل رسول دی گل کرو، ادھے نعت خانہ تے نقیباں تے خطیباں دا بوتھا بن جاندا ہے. اصحاب رسول دی گل کرو، دوجیاں دا بوتھا بن جاندا ہے. ایڑے چکراں وچ پیا تو کھاندا بھی نبی پاک دا صدقہ تے پونکدا بھی حضور دے غلاماں نو. غیراں دے سٹیجاں تے چڑھ کے داد لین والے ہو، غیراں کولوں جا کے نذرانے تے ویلا لین والے ہو، مرنا نہیں جے. کیڑی بوتھی حضور نو وکھاؤ گے؟ یا رسول اللہ مال تے بڑا کما لے ہے، گڈیاں تے بڑیاں لے لیاں نے، کوٹھیاں تے بڑیاں، لیکن تواڈے اصحاب دی بغاوت کیتی ہے، تواڈی آل دی بغاوت کیتی ہے. اسی حضور دی آل، اصحاب، ازواج، اولاد دے درد غلام. میں تانوں دعوت تے فکر دینا چاہنا، کبھی بھی اپنے سٹیجاں نو ہائی جیک نہ ہون دیو. اج کل رنگ برنگے پیر آ جاندے نے سٹیجاں دے، 25-30 پیچھے مچھندر ہوندے نے، دین دے باغی، شریعت دے باغی، وہ چڑھ ہوندے نے قوم میں پتہ نہیں کڈا کو پہنچے. نا کوئی پیر، کوئی خطیب، کوئی نقیب، کوئی نعت خواں وہ سانو قبول نہیں. اسی اپنے سٹیج ہائی جیک نہیں ہوندے. وعدہ کرو میرے نال، ہاتھ چک کے وعدہ کرو میرے نال، اسی اپنے سٹیج ہائی جیک نہیں ہونے دینے. جڑا حضور نے سارے صحابہ، میں پہلے عرض کیتا ہے، ابو بکر پاک تو لے کے
امیر معاویہ پاک تک جڑا پہنچے گا جتیاں مار مار کو دا سر پولا کر چھڑا گے. اسی طرح جڑا حضور دی آل دا بکواس کرے گا, حضور دی آل دا انکار کرے گا, وہ بھی انشاءاللہ ساڑھے دل طرح تو بچ نہیں سکے گا. اسی اپنے سٹیج اہل سنت و جماعتاں سنی ماواں دے پتر خرچ کرن تے سنی سٹیج لان تے سنی اے جنی انجمن بیٹھی ہے انہاں کو پوچھو کسی نو ہے کوئی اصحاب دا منکر, ہے کوئی آل دا منکر؟ انہاں دیاں ماواں تے لوریاں اصحاب و آل دیاں غلامی دے کے پالے ہے. تے اج لچھے دار نعت خانے تے لچھے دار نقیب تے لچھے دار خطیب اگر بیٹھو جی گمراہ کرنے دی کوشش کرن, میں تنور عرض کرنا چاہنا تسی میرے بزرگو بڑے